یا اللہ خیر وہ دیہڑا آئے گیا جدہ انتظار داں دینے تو آئے. ٹھیک ہے جی, اللہ حافظ. ٹھیک اللہ دیا سرے وقت کھڑکی ہے. السلام علیکم بابے دیاں سناؤ کا کیڑے رنگ میں. امید ہے تسی ترکڑے ہو سکے جناب. انتظامات تر تسی سارے ویکھ لے ہونے گے. آج جناب رمضان المبارک دا آخری دن ہے تو الوداعی تقریب جناب اعتکافیاں تے اٹھنا تے جناب اسی کیتی تھی. افطاری تو جناب 5 منٹ پہلے دعا شریف کا اہتمام ہویا. موسم بہت ہی خوبصورت اور ٹھنڈا بن گیا. اس تو بعد جناب اسی اعتکافیاں نوں اٹھاؤن واسطے نماز مغرب ٹائم مسجد بھی تشریف لائے. اعتکافیاں نوں اٹھاؤن واسطے ناظرین انہاں دے پیارے انہاں ملن واسطے آ کے تے انہاں جناب مل گول کے ہار شار پوا کے مبارکباد اعتکاف دی دے کے سارے لگدے لیندے گواڈی یار بیلی سارے ایک دوجے جناب گلے لایا اور عید الفطر دے چاند دی مبارکباد دیتی. اس تو بعد جناب ساڈے قاری صاحب نے دعا خیر منگائی. پیاری سنت ادا کی ہے. یا میرے پاک پروردگار انہاں دی اپنی پاک برگاہ دے اندر قبول منظور فرما. پاک پروردگار انہاں دے صدقے یا میرے پاک پروردگار ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. گناہ تو بچن دی ہمت اور توفیق عطا فرما. میرے پاک پروردگار انہاں آقا کریم صلی اللہ علیہ وسلم دی سنت ادا کی ہے. یا میرے پاک پروردگار انہاں دے صدقے سارے سنساریاں صحت والی لمبی زندگی عطا فرما. عطا فرما بیماریاں دور فرما. پاک پروردگار اپنے پیارے حبیب کے صدقے سنساریاں پکی اور سچی توبہ کرنا دی ہمت اور توفیق عطا فرما. پاک پروردگار اپنے پیارے حبیب کے صدقے انہاں بزرگاں دی اج تو پھیلو. یا میرے پاک پروردگار اسے دعاواں کردے ہیں. یا میرے پاک پروردگار اپنے پیارے حبیب کے صدقے بے روزگار نیک اور اچھا روزگار عطا فرما. پاک پروردگار سنساریاں پنجگانہ نماز باجماعت پڑھنا دی ہمت اور توفیق عطا فرما. اللہ خیر حافظا وهو ارحم الراحمین المولا ونعم النصیر. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ. الوداعی دعا تو بعد جناب سلسلہ ہون اعتکافیاں چھڈن دا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. سارے نمازیاں نے میرے کے جناب اعتکافی ترتیب نال سب تو اگے لایا اور امام مسجد صاحب نے اس تو بعد ذکر اذکار اللہ پاک صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اللہ لا الہ الا اللہ. میرے پاک پروردگار اپنی پیاری بارگاہ دے اندر قبول منظور فرما. یا میرے پاک پروردگار دے صدقے جڑے نوافل اور تلاوت کیتی ہے ذکر اذکار کیتا ہے. یا میرے پاک پروردگار اس ساری کلام پاک دا ثواب تیری پاک مقدس بلند بارگاہ دے اندر پیش کر دے قبول منظور فرما کے. یا میرے پاک پروردگار خصوص بالخصوص سب اعتکافیاں دے گھر جا کے مولوی صاحب نے بہت ہی خوبصورت دعا منگائی کہ یا اللہ پاک نے سارے دے گھراں وچ کروڑا خوشی عطا فرما. آندے سال انہاں ہمت توفیق عطا فرما. دعا ناظرین اللہ پاک آندے سال بھی سن بھی رمضان مبارک وچ اعتکاف پڑھن دی ہمت و توفیق عطا فرما. اور اے رونقاں خاص طور تے رمضان مبارک دی ساڈے کول الوداع ہو گئی. آندے سال سن ماہ رمضان مبارک دا بے صبری دے نال انتظار ہونا. اللہ پاک اس کروڑا بھری خوشیاں دا مہینہ سن سارے نصیب کرنا دی توفیق عطا فرماوے. ہنستے رہو تو بستے رہو. تسی اپنا تو اپنے پیارا دا آندے سال تک رکھنا ڈیڈ سارا خیال. ملدے رساں گے انشاءاللہ تعالی رونقیاں ویڈیو دے نال.